فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سبحان اللہ سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ بار میں قربان ہوتا جاواں. بڑی محبت نال بڑے پیار نال اج دا پیغام سننا ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا. فرمایا او دنیا جہان دے لوگوں اساں فیصلہ کر دیتا ہے عبادت صرف اللہ پاک دی کرنی ہے. سجدہ صرف اللہ پاک نو کرنا ہے. اپنی جبین نیاز نو اللہ پاک دے سامنے جھکانا ہے. اللہ پاک دی توحید نو اپنانا ہے. اللہ نے پہلے اپنی توحید دا ذکر کیتا ہے نال ہی ماں باپ دی عظمت نو بیان کیتا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. ماں باپ نال حسن سلوک کرنا ہے. ماں باپ دا ادب کرنا ہے. ماں باپ دا خیال کرنا ہے. ماں باپ دی خدمت کرنی ہے. ماں باپ نال محبت کرنی ہے. غور کرنا محبت نہ ذرا میں ایک گل کیتا کرنا تھوڑی نظر کرنا چاہنا. جان لے جیڑا بندہ اللہ پاک دی توحید نو نہیں مندا او بندہ جنت چ نہیں جا سکدا. ایویں جیڑا بندہ ماں باپ دا نام فرمانے ماں باپ دا بے ادب ماں باپ دا گستاخ ماں باپ نو گالیاں کڈ دے ماں باپ نو تکے مار دے لڑ پیندا ہے. کدی دنیا دے پیچھے لگ کے تے ماں باپ نال لڑدا ہے. کدی دولتاں دے پیچھے لگ کے کدے ڈالراں تے مکاناں دکاناں پلاٹاں تے جگیاں مربے تے ڈیرے داریاں تے پیچھے لگ کے ماں باپ نال لڑ پیندا ہے. ماں باپ نال جھگڑے کردا ہے. یاد رکھنا اوویں بندہ جنت چ نہیں جا سکدا. میں تھانوں نبی پاک دا فرمان سناواں. میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے فرمایا او دنیا والیو کائنات دے لوگوں فرمایا کل قیامت دا دن ہوئے گا. اہلا و سہلا مرحبا حضرت تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ شیر ربانی رنگ و صداقت کی نشانی محترم جناب قاری محمد حنیف صاحب ربانی. فرمایا کل قیامت دا دن ہوئے گا رحمان دی عدالت لگی ہوئے گی. فرمایا اللہ پاک تین قسم دے بندیاں نو جنت نہیں دے گا. کون لوگ نے کی جرم نہ کیوں اللہ پاک نہ تینے اسے اندر آ گئے. میرا رحمان نالو جنت نہیں دے گا. جنت دور دی گل اللہ پاک نالو رحمت بھی نہیں دے گا.
رحمت تے دور دی گل ہے میرا رحمان نظر رحمت نال ویکھنا بھی پسند نہیں کرے گا کی جرم ناندا کی گناہ ناندا انہاں وچوں ایک بندہ ہووے جڑا ماں تے باپ دا بے ادب ماں باپ دا گستاخ ماں باپ نو گالیاں کڈدا رہیا ماں باپ نال جھگڑے کردا رہیا ماں نو کچھ سمجھدا ہی کوئی نہیں جوانا کان لا کے سنی جوانیاں چڑھ جاویں پر نکل آن دو چار بول بولن لگ گئے چار جماعتاں پڑھ گئے کو تھوڑے دے تعلقات بن جان کو ڈیریاں تے بہن لگ گئے باپ نو اکا کڈنا ہے مان کرنا ہے اپنے ڈنڈا تے مان کرنا ہے اپنی جوانی تے مان کرنا ہے اپنی دولت تے مان کرنا ہے اپنی طاقت تے یاد رکھنا اللہ پاک نو بندہ ایڈا پیڑا لگتا ہے جڑا ماں باپ دیاں بے ادبیاں کردا ہے اللہ پاک جنت تو محروم کر دیندا ہے میرا رحمان رحمت تو محروم کر دیندا ہے نظر رحمت تو محروم کر دیندا ہے اپنی رضا تو محروم کر دیندا ہے ماں باپ نال جھگڑن والا اور دنیا تے پیچھے لگ کے لڑن والا سنے چند ٹگیاں دی خاطر ماں نال بٹن والا سنے اور چند ٹگیاں دی خاطر بابا مجھے نہیں پتا مجھے فلاں پلاٹ چاہیے مجھے فلاں دکان چاہیے بابا مجھے نہیں پتا مجھے فلاں چاہیے ونڈیاں پہن لگیاں نے تے ماں باپ نال لڑ پیا مرضی دا پلاٹ نہیں ملیا تے کہندا دل دکھاندا ماں باپ دا گالاں کڈدا ماں باپ نو چند دن پہلاں دی گل کیویں تے لوگ بن گئے خون سفید ہو گئے اللہ دی قسم انسانیت ختم ہو گئی اللہ اکبر تھوڑے دن پہلاں ایک دوست نے مینوں ویڈیو وکھائی اللہ اللہ باپ بسترے مرگ تے پیا ہویا ہے ہسپتال دے پھٹیاں تے سسک دے پیا بیٹے تے بیٹیاں لاگے نے سجے کھبے نے تے جناب رجسٹریاں تے کاغذاں تے انگوٹھے پہ لواندے نے کیونکہ باپ نے مر جانا ہے کتے باپ نال لے کے نہ ٹر جائے کتے پلاٹ اس زمیناں نہ ایویں دیاں اولاداں بن گئیاں نے اے ماپیاں نو دولتاں نال نہیں تولی دا اے ماں باپ نہ ٹگیاں نال نہیں تولی دا اے ماں باپ بڑیاں عظیم ہستیاں نے ماں باپ بڑیاں اونچیاں ہستیاں نے ماں باپ اللہ پاک دی نعمت غور رکھنا محبت نظر قرآن آندا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا میرے والے میں بڑا بڑا چودھری ہاں میں بڑا بڑا ڈاکٹر ہاں میں بڑا بڑا جج ہاں میں بڑا بڑا مولوی ہاں میں بڑا بڑا ڈیرے دار ہاں میں فلاں ہاں ویکھو نا مولوی جی میری ماں نو تسی کہندے ہو ماں باپ دا ادب کرنا ہے ماں باپ نال
محبت کرنیاں نے میرے باپ نو پتہ ہی نہیں لگتا میرے دفتر دے سامنے آ کے میرے کلائنٹ بھی بیٹھے میرے یار بھی بیٹھے میرے بیلی بھی بیٹھے میرے تلکا والے بیٹھے مٹے باپ نو پتہ ہی نہیں لگتا جویں دل کردا بولن لگ جاندا ہے انہاں نو میری عزت دا نہیں پتہ او دنیا لئی کملیاں ڈاکٹر ہوے گا دنیا لئی لیڈر ہوے گا دنیا لئی جج ہوے گا دنیا لئی بڑا بڑا مولوی ہوے گا دنیا لئی بڑا بڑا سردار تے ڈیرے دار ہوے گا دنیا لئی پاویں جو کچھ دے ماں باپ لئی تے پتر ہی نا ماں باپ لئی تے بچہ ہی نا ماں باپ نو عزتاں دا روب نہیں مکھائی دا تلکاں دا روب نہیں مکھائی دا عہدیاں دا روب نہیں مکھائی جی جی کریا کر ماں باپ جی امی جان جی بابا جان جی پیاری ماما جان جی پیارے بابا جان اور جی جی کرنا ہے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اف نہیں کرنا ماں باپ دے سامنے روب والی اکھ نہ چکی ماں باپ دے سامنے زبان نہ کھولی ماں باپ دے سامنے ہاتھ نہ چکی ادب کرنا ہے ادب کرنا ہے ادب کرنا ہے انج کرنا ہے اور جویں استاداں دا شاگرد کر دینے اور جویں مالکاں دا ملازم کر دینے ایویں ادب کرنا ہے ماں باپ دا قدر کرنا ہے ماں باپ دا راضی رکھنا ہے ماں باپ نو یاد رکھ اور ماں باپ دا قدر نہ ہوے کدی اونوں پوچھیا کر ہڈی ماں دنیا تو ٹر گئی کدی اونوں پوچھیا کر جدا باپ دنیا تو چلا گیا ہے جنہاں دے اوے اس جوان نو پوچھی جس جوانی چ ماں دی میت نو کندا دتا ہے اونوں پوچھنا ماں دا قدر کوٹھی چ اوندا ہے تے ماں دی چار پائی خالی نظر اوندی ہے چیخاں مار کے روندا ہے آندا میرا دل نہیں لگدا مینوں کچھ چنگا نہیں لگدا مینوں کوٹھیاں چنگیاں نہیں لگدیاں مینوں گڈیاں چنگیاں نہیں لگدیاں مینوں ڈیرے دار مینوں کچھ بھی چنگا نہیں لگدا او کیوں نہیں لگدا آندا جدن دی ماں ٹھنڈی چھاں ماں ٹر گئی ہے دل نہیں لگدا کتے انہاں نوں پوچھیا کر جنہاں دے ویڑے ہر رشتہ بھی موجود ہے دولت بھی موجود نے نوکر چاکر بھی موجود نے سب کچھ ہے پر ماں کوئی نہیں آیا ٹھنڈی چھاں کوئی نہیں باپ کوئی نہیں انہاں نوں پوچھیا کر ماں باپ دا قدر انہاں نوں پوچھیا کر ماں باپ دیاں محبتاں انہاں نوں پوچھیا کر ماں باپ دیاں الفت قدر کرنا ہے ماں باپ دا محبت کرنی آ میں تینوں دساں جوانا ماں باپ نال محبت کرے گا اللہ پاک کنے رنگ لاندا ہے غور نال سنو ذرا محبت نال میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دے کول ایک آن والا آیا آکے آندا آقا گناہ کر بیٹھا غلطیاں ہو گئی میرے والے دیکھو ملک صاحب بیٹھے آ رہے ہیں اللہ پاک حاضری قبول فرما توجہ رکھو محبت نظرہ آکے اندر سونیا گناہ کر جوانوں خصوصاً میں تانوں پیغام دے کے جا رہا محبت دا پیغام حضور کو لایا ہے اندر سونیا غلطیاں ہو گئیاں نے جرم کر بیٹھا میرے تے میرا رحمان ناراض ہو گیا میں اپنے رحمان نو منانا چاہنا آقا کوئی والد سونا میں رحمان نال صلح کرنی چاہنا حضور فرماتے نے فرمایا آن والیا اور ماں
ٹھنڈی چھاں ماں ہے سونے ماں تے فوت ہو گئی ہے ماں تے دنیا تو ٹر گئی ہے جنہ دیا ماں ٹر جان ماں دی گل ہوے تے اکھاں ڈل پیندیاں نے بڑھاپے تے بھی ماواں نہیں بھلدیاں جوانی تے بھی ماواں نہیں بھلدیاں ہے ماواں ہی ہوندیاں نے کہہ لگا سونیا ماں تے فوت ہو گئی ہے فرمایا خالہ ہے جی سونیا خالہ ہے فرمایا جا تیری خالہ تیری ماں دی طرح ہے اپنی خالہ دی خدمت کر خالہ دے پیر پھڑ خالہ دا ادب کر خالہ نے محبت کر خالہ دی خدمت کرنا تیرا کم ہے تیرے زندگی دے گناہاں نو معاف کرنا رحمان دا کم ہے اللہ اکبر اور خالہ ماں دی طرح جڑا خالہ دی خدمت کرے رب نو اینے رنگ لاندا ہے تے جڑا ماں دے قدم چومدا پھرے جڑا ماں نال محبت کردا پھرے جڑا ماں دے ہاتھ چومدا پھرے جڑا ماں نو جی کردا پھرے جڑا ماں نال وقت گزاردا پھرے جڑا ماں نو کہے آؤ نا امی جان میں تانوں اج باہروں کھانا کھلانا ہے آؤ نا امی جان اج میں تانوں شاپنگ کرانی ہے آؤ نا ماما بابا آج میں آپ کو آؤٹنگ پہ لے کے جاؤں گا آؤ نا ماما بابا آج کا دے چھٹی کا دے میں آپ کے ساتھ گزاروں گا اور انہوں اللہ پاک کنے رنگ لاندا ہوئے گا دھیان کرنا میرے مال پہلا انعام اللہ گناہ معاف کر دے دوسرا انعام میرے آقا فرماندے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک دے رزق اندر اور مہنگائی دا دور ہے ادھر ادھر دھکے کھاندا ہے بندہ اب ایک میرے حضور نے کیسا نسخہ دسیا ہے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ پاک دے رزق تے برکت پا دے فرمایا ماں باپ دی خدمت کر لگ جائے فرمایا جڑا بندہ چاہندا ہے اللہ دی زندگی تے برکت پا دے فرمایا ماں باپ دی خدمت کر لگ جائے اللہ عمر تے برکت رزق تے برکت پا دے گا تین انعام ہو گئے چوتھا انعام سننا ذرا محبت نال میرے پیغمبر مدینہ حضور کولے کون والا جوان آیا یمن تو چل کے آیا حضور تے در دولت تے آیا حضور دی خدمت تے آیا آ کے آندا آقا اجازت میں ہونا فرمایا کا دیا اجازت منگنا حضور میں میدان چوترنا چاہنا فرمایا پھر کی بنے گا آقا میں جہاد کرنا چاہنا اور پھر کی بنے گا آقا میں شہادت لینی چاہنا اور پھر کی بنے گا آقا میں جنت جانا چاہنا حضور فرماتے نے فرمایا او جوانا اور کتوں آیا ہے سنیا میں یمن تو آیا آپ فرماتے نے ماں باپ بہنی جی سونیا ماں باپ بہنی فرمایا کتنی آقا یمن چے کرانا میرے ماں باپ بزرگ ہو گئے ماں باپ بیمار نے ماں باپ گھر دے اندر نے میرے پیغمبر خاموش ہو گئے حال بڑی پتے والی دے میرے آقا بولے نے فرمایا او جوانا ماں پہ بیمار بھی نے ماں باپ بڑا پہ اندر بھی نے جنت ایتھے لبنے پہ آجا اللہ پاک نے تیرے ماں باپ دے قدمہ تے جنت رکھ چھڑیے فرمایا اللہ پاک نے تیرے ماں باپ دے قدمہ تلے جنت کی مانا بنے گا خدمت کر ماں باپ دی رب جنت دے گا ایک ہی ہویا بندہ دنیا تے تبلیغہ کردا پھرے بندہ دنیا تے دولتہ کماندا پھرے بندہ دنیا تے ڈالر میں ڈالر کما لوں مجھے نیشنلٹی مل جائے میں یورپ چلا جاؤں میں کینیڈا چلا جاؤں میں
UK چلا جاؤں، میں فلاں کنٹری میں چلا جاؤں، مجھے وہاں جاب مل جائے، میں یورو کما لوں، میں دولت کما لوں، میں ڈالر کما لوں، میں پاؤنڈ کما لوں، میں دنیا جمع کر لاں، نوے نوے تعلق بنا لواں۔ اللہ اکبر۔ تے آپ یورپ چلا گیا ہے تے ماں باپ پچھو رلدا پھردا ہے۔ اے تین پرانے، میں ایسے ایسے خانداناں نوں جاننا، تین پرانے، تینے تے تینے یورپ جا کے سیٹل ہو گئے، نیشنلٹیاں مل گئیاں تے ماں باپ پچھو رلدا پھردا ہے، ماں باپ پچھو تکے کھاندا پھردا ہے۔ دس نہ کی کرے گا نہ نیشنلٹیاں دا، کی فائدہ تیریاں جوانیاں دا، کی فائدہ تیریاں دولتاں دا، جڑیاں بڈھے ماں باپ دے کم نہ آ سکن۔ تیری ماں رلدی رہے، تیرا باپ رلدا رہے، تیرے ماں باپ لقمیاں نوں ترسدے رہن، تیرے ماں باپ محبتاں نوں ترسدے رہن، کی فائدہ انہاں دولتاں دا۔ میرے وال ویکھو نا محبت نال جاننا ہے، میں ایسے ایسے نوں جاننا جنہاں دیاں جیباں چ نیشنلٹیاں، جنہاں دے تھلے پراڈواں، جنہاں کوئی یورپاں دے ویزے، پر ماں کوئی نہیں تے چیخاں مار کے روندا ہے، چیخاں مار کے روندا ہے، ماں دی قبر تے بہ کے بچیاں وانگ روندا ہے۔ نیشنلٹیاں بھی ہیں پر کچھ چنگا ہی نہیں لگدا، کیونکہ ماں ٹر گئی، باپ چلا گیا، انہوں کچھ نہ ماں باپ دا قدر، اور جدے ویڑے شادی دا موقع ہے، نکاح دا موقع ہے، سارے ہسدے کھیڑدے پے، رشتے دار جمانے۔ اللہ اکبر۔ اے ہونے ہونے سعودیہ تو آیا ہے کیونکہ دی شادی دا موقع ہے، رشتے دار جمع ہو گئے، سارے مٹھائیاں چل دیاں نے پئیاں، سارے راضی بازی نے، تے جس دولے دا نکاح ہے لوک لوک روندا ہے پیا، چھپ چھپ روندا ہے پیا، کسے دی نگاہ پہ گئی، ہو ساتھ کیا خیر ہے، آج سارے ہسدے کھیڑ دینے پہ، تو کیوں رونے پیا؟ رو کے کہہ لگا آندا کیوں نہ روما، آج مینوں سارے نظر آندے نے، مینوں چاچیاں بھی دسدیاں نے، مینوں مامیاں بھی دسدیاں نے، مینوں پھپھیاں بھی دسدیاں نے، مینوں خالہ بھی دسدیاں نے، پر جس ماں ٹھنڈی چھان مینوں دعاواں نال ٹولنا سی، او ماں نظر نہیں آوندی، او ماں دا چہرہ نظر نہیں آوندا، مینوں ماں نہیں لبدی، مینوں ٹھنڈی چھان نہیں لبدی، مینوں ماں دیاں ضرورتاں، میں ماں نوں یاد کر کر کے رونا پیا۔ غور کرنا میرے وال ویکھ، محبت نہ ذرا توجہ رکھنا ذرا، کوئی نہیں دکھ ونڈیندہ لوگو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ دعا کرو جنہ دیاں ماواں ٹر گئیاں اللہ جنت چ کر دے وے۔ آمین تے آکھو نا، اچھی آمین آکھو۔ کوئی نہیں دکھ منیندا لوگو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے، روندیاں نوں پل چ ہساؤندیاں ماواں نے۔ ماں باجو ماں باجو مک جاندی گھر دی سانج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج،
ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے بال مکے سا چک منجا قبری لے جاندے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ان چاوی لوکی کہہ جاندے ساوی بیگانے لگ دے ماں دے ساواں باج ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج اللہ اکبر دھیان کرنا محبت نال میں بغیر بریکوں پہ چلنا تاکہ جلدی نال شیر ربانی صاحب کا بیان شروع کرایا جائے سیال کوٹی اللہ تعالی یاتی دے میں سلامت رہو واسطے رہو اللہ اکبر غور کرنا محبت نادرہ فرمایا وقضا ربک اللہ تعبدوا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما ماں باپ نال محبت اور میں تنوں آخری گلا سناواں گل ایک نام والے پاسے لے آواں جان دیو ماں باپ دی خدمت دے بدلے اللہ پاک بندے نو کنے رنگ لاندا ہے اے تے مینوں نکی جی گل یاد آئی ہے میں تھوڑی نظر کرنا چاہنا اللہ اکبر ماں باپ دیاں دعاواں بندے نو کنا تار دیندیاں نے کنے رنگ لا دیندیاں نے اللہ اکبر شیر پاکستان مولانا بڑا معروف واقعہ ہے مولانا منظور احمد صاحب حفظہ اللہ فرماندے نے ایک جگہ تے میں پروگرام واسطے جانا سی جلسے تے جانا سی او تو مینوں فون آنے شروع ہو گئے انہاں کہ مولوی جی جلسے تے نہ آیا تھوڑی جان نو خطرہ ہے ایتے بڑا مسئلہ خراب ہو سکتا ہے ایتے نہ آیا دے مولوی صاحب نے میں کہا کہ لوگ غلام دینے میں جانا ماں آج ڈاک دینے پہ آج نہیں جانا ہے کیونکہ اللہ نہیں جانا ہے اللہ اکبر مولانا فرماتے نے میں تیاری کر کے نکلنے لگیا تے میرا دل کیتا جاندیاں مورا کو حاضری لوا لوا امی اورا کو حاضری لوا لوا دعا نہیں آکھاں اللہ اکبر غور کریا تے محمد جوان دن چڑھدا ہے کاروبار نہیں نکلنا ہے اور کون کرے تے بھاویں نہ کرے اور بڈھی ماں دے سامنے سر کریا کر پیار لے کے دعاواں لے کے پھر نکلیا کر بابا نال سلام کر کے پھر نکلیا کر دکان تے جاویں فیکٹری تے جاویں آفس تے جاویں نوکری تے جاویں جتے بھی جانا ہے سلام کر کے دعا لے کے پھر نکلیا کر ادھر علماء بیٹھے نے اللہ اکبر جان دیو اللہ نوجوان علماء میرے یار سجن تے بیوی بیٹھے نے جنہاں دیاں ماواں زندہ نے قسم خدا دی بڑیاں قسمتاں والے بڑے مقدراں والے اور جدوں نکلدے ہو تے ماں نو مل کے نکلیا کرو ماں دیاں دعاواں لے کے نکلیا کرو اللہ پاک بڑیاں عبادت نہ کردا ہے غور رکھیا دے محبت نال مولانا فرماندے نے میں ماں جی کول گیا واں تے جا کے ویکھیا امی نال ستے نے آرام پہ کرتے نے فرماندے نے میں مناسب نہ سمجھیا کہ میں ماں اوراں دے آرام تے خلل پاواں فرماندے نے میں نکلن لگیا تے ماں دے قدم چوم لے ہائے ہائے ماں دے قدم چوم لے اللہ اللہ کئی ایسے نہیں نے جڑے ماواں دے پیار لین نوں ترس جاندے نے ماں دی آواز سنن نوں ترس جاندے
جاندے نے ماں دیاں محبتاں نوں وی ترس جاندے نے ماں دیاں الفتاں نوں ترس جاندے نے ماں دی مٹھری بولی سینہ تار دیے میرا پت سونا کہہ کے جب مار وجہ مار دیے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے ماں دی مٹھری بولی سینہ ہار دیے میرا پت سونا کہہ کے جگ ماں وجہ مار دیے بیوی دے نال مانو کدے بھی تلینا بیوی دے نال مانو کدے بھی تلینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گل دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جب ماں وجہ مار دیے ماں دے تابے دار اویس نے دسیا ماں تے لوگوں گھر وچ فصل بہار دیے ماں دی مٹھری بولی سینہ ہار دیے میرا پت سونا کہہ کے جب ماں وجہ مار دی اللہ اکبر مولانا منظور حافظہ اللہ فرماندے نے میں ماں دے قدم چوم کے نکل پیا جلسے تے پہنچ گیا اسٹیج تے پہنچ گیا میک پھڑ لیا تے دنیا بڑی حیران ہو گئی اللہ اکبر تے رکیا جا رہا تھی مولانا پہنچ گئے نے فرماندے نے میں بیان کر لیا بیان کر کے اترنا پیا تے پولیس والے آ گئے لوگاں رولا پالے اج مولوی نوں پھڑ لے رہی مولوی نوں لے جانا اللہ اکبر اتنو فرماندے نے مینوں نال لے لیا انہاں کیا او جی ساڈی گڈی بیڑا نے گڈی بہ گئے نے فرماندے نے مولانا منظور فرماندے نے اس افیسر نے مینوں آکھیا انہیں کہا مولوی صاحب اج سانو آرڈر ہویا ہے اساں تانوں جلسے تو لے کے تے پروٹوکول دے کے تانوں گھر تک پہنچا کے آنا ہے گھر تک پہنچانا ہے مولانا فرماندے نے تانوں آکھیا کنے نے کنے آرڈر دیتا ہے افیسر کہنے لگا مولوی صاحب بس چھٹو اس گل نوں سانوں اتو آرڈر آیا ہے فرماندے نے میں سمجھ گیا لگدا ہے ماں نے دعا کر چھڈی ہے ماں دیاں دعاواں چل پیاں نے فرماندے نے میں گھر پہنچیا اللہ اکبر اج ماں دا دروازہ کھولیا ہے ماں دے کمرے تے گیا تے جا کے ویکھیا ماں نے مصلا بچھایا ہے تے ماں ایو کہتی ہے کہ اللہ میرے منظور دی حفاظت کری میرے منظور دی حفاظت کری میرے منظور نو خیری خیری پہنچاوی لوگو ماں دیاں دعاواں لیا کرو ماں دیاں دعاواں اللہ پاک ماں دی دعا دے بدلے بڑے بڑے رنگ لا دیندا ہے اللہ اکبر گل کریں آخری گل مقامی ہے بخاری دی روایت میں پڑھ لگا پڑھ سامنے ماں باپ دی خدمت دا سلا ماں باپ دی دعاواں دا سلا اللہ اکبر توجہ سنو میرے مرشد کریم جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا مکی مدنی سرکار فرماندے نے حضور فرماندے نے 3 بندے بنی اسرائیل دے سفر تے نکلے بڑی معروف روایت ہے حضور فرماندے نے سفر تے نکلے نے تجارت دی غرض نال سفر شروع ہویا ہے رستے وچ طوفان آیا ہے ایک غار لبی تے غار تے ٹھہر گئے اللہ اکبر مرضیاں مولا دیاں اوپر ایک بہت بڑا پتھر آیا ہے غار دے منہ اگے آ کے ڈگ گیا ہے ہن نہ کوئی اندر جا سکدا ہے تے نہ کوئی باہر آ سکدا ہے اللہ اکبر اپنا زور جو لایا ہے پر گل نہیں پی بنتی بڑے پریشان ہو گئے مایوس سے ہو کے بہ گئے موت کا انتظار کر لگ پے بڑے پر میرے وال دیکھے نے گل میں دے لگا بڑے پریشان ہو کے بیٹھے نے تے انہاں وچوں ایک بولیا ہے آندا ہے مشکل وقت تے مشکل وقت تے مشکل کشا نو پکارو کنو پکارو ہولی بولے آجے باہر نہ تہاڈی آواز ٹر جائے کنو پکارو اور مشکل چے کنو پکارنا ہے سارے بولو کنو پکارنا ہے اور اوکھے ویلے کنو پکارنا ہے اللہ پاک نو پکارنا ہے کیونکہ مشکل کشا اللہ داتا اللہ حاجت روا اللہ بگڑیاں بنان والا اللہ بگڑیاں تن والا اللہ جتے کوئی کام نہ آوے اور جتے کوئی کام نہ آوے جتے سارے جواب دے جان میرا رحمان اتنے بھی بندے جواب نہیں دیتا اللہ پاک دا اتنے بھی اعلان لا تقنطوا من رحمت اللہ بندیا یارا تو نہ امید ہو گیا ہے ڈاکنا تو نہ امید ہو گیا ہے اپنی اولاد تو نہ امید ہو گیا ہے سارے جگ تو نہ امید ہو جائیں پر میری رحمت تو مایوس نہ ہونی اللہ اکبر جتے کوئی کام نہ آوے مشکل کشا ہوتے مشکل حل کرتا ہے اللہ اکبر دھیان کرے آدھے محبت نہ درام ادھروں جناب مولا ہونے اپنا دعا کر دینے پہ انہاں وسیلہ پایا ہے وسیلہ پایا ہے غور نہ سنو ذرا وسیلہ کعبہ پایا ہے اپنے نیک عملاں دا پایا ہے پھر نہ ایک دعا کردا ہے پھر دوجا دعا کردا ہے پھر تیجا دعا کردا نہ مولا تو جاننا ہے میں ایک ماڑا جا بندہ بکریاں چران والا چرواہا جاننا ہے اللہ پاک امیر تے غریب نہیں ویندا میرا رحمان دولت نہیں ویندا میرا رحمان نہیں ویندا بندہ کڈا کو امیر تے کڈا کو غریب ہے اللہ پاک تے میرے اندر نو ویندا ہے اندر کنا تقوی ہے اللہ خلوص ویندا ہے للہیت ویندا ہے اللہ اکبر توجہ نہ سنو نرام آندا مولا میں ایک ماڑا جا بندہ اللہ بکریاں چران والا چرواہا میری زندگی نے ایک روٹین مالکا میں بکریاں دا دودھ چونا تے بنا ماں باپ نو پلانا اللہ اکبر ایک رات بکریاں چراندا دور نکل گیا ہے اوندے لیٹ ہو گئی ہے واپس آیا ہے آ کے بکریاں دا دودھ چویا ہے تے ماں کتے انتظار کر دیا ماں دی اکھ لگ گئی راواں ویندی ہے پئی پتر کتے رہ گیا ہے تے ماں دی اکھ لگ گئی ہے ہائے ہائے غور کریا تے محبت نہ سنگیو تے بینیو پتر سپنا تے ہوے پتر اپنا نو لیٹ ہو جائے کرانا انتظار کردا ہے بیوی انتظار کردی ہے بچے انتظار کردے نے سارے سو جاندے نے پر ماں نو نیند نہیں آؤندی ماں نو نیند نہیں آؤندی اللہ اکبر ماں انتظار کردی رہندی ہے قربان جاواں ماواں نال کون رلے ماں وانگو کون پیار کرے ماں وانگو کون فکرا کرے ماں وانگو کون لاڈ لڈاوے اللہ اکبر ماں وانگو کون تیرے دکھ سمجھے قربان جاواں درو جناب مولا
اے واپس آیا ہے اندر کتے ماں انتظار کرتے کرتے پتہ نہ لگا تے اکھ لگ گئی ہے گھر چ آیا ہے میرے مل دیکھنا سیال کوٹیوں مسجد سردار خان تے آن والے ہو اللہ پاک کو سلامت رکھے بڑی سونی محفل سجائی ہے جناب شان خان صاحب نے اللہ یاتیاں دینے دیکھو نا کہ علماء دیا لہراں پیراں نے اللہ اکبر رب دا کرم تے رب دا فضل اللہ اللہ کرو جناب والا دودھ چولے آئے تے پیالے چ پا لیا میرے ول دیکھنا ذرا پیالہ پھڑ لیا ہے تے اج ماں باپ ول جان لگے آئے تے بیوی نے راواں ڈک لیا اس آکھیا وے سر دیا کھائیاں وے ٹھہر جاویں رک جاویں میرا پیا بچے بلک دینے پے بچے سسک دینے پے پہلا انہاں نوں پلا لے ماں باپ تے سو گئے بعد اندر ماں باپ پلا لنو تے اے کہہ لگا اے کیویں ہو سکدا ہے جنہ بچپن چ مینوں منہ کڈ کڈ کھلایا ہے ماں باپ جدوں اولاد بچپن چ ہوے آپ بھوکاں کٹ دینے تے اولاداں نوں رجاندے نے آپ پھٹے پاندے نے اولاد نوں بڑین تے پواندے نے باپ آپ دھوپاں چ چڑھ لیندا بچیاں نوں اے سی چ بٹھاندا آپ راتاں نوں لا لیندا میرے پتر دا شوق انہیں پورا کر دیا آپ راتاں نوں لا لیندا اپنے بچیاں نوں مہنگے کالجاں چ پڑھاندا اینوں باپ کہندے نے اللہ اکبر ادھروں جناب والا کہہ لگا یہ نہیں ہو سکتا میں پہلا ماں باپ کو پلاواں گا ماں باپ نے کمرے سے چلا گیا این سرانے کھلو گیا تھکیا بھی آیا ہے سفر کر کے آیا پر جگایا نہیں کہ ماں دے آرام تے خلل نہ پیدا ہو جائے ادب کیتا ہے احترام کیتا ہے اسے میرے جا کے ماں دی آگ کھلی ہے انی دیر بچے بلک دے سسک دے بابا بابا کر دے سو گئے نے کوئی لتاں نال چمٹے آئے تے سو گیا ہے کوئی ادھر ٹکا ہے کوئی ادھر ٹکا تے سو گیا ہے اللہ اکبر ہن ماں باپ نے دودھ پلایا ہے ہن بچیاں نوں جگا جگا کے پلا پیا ادھروں دعا پیا کرتا ہے آتا مولا میں ساری عمر تیرے لیے عمل کردا رہا ہاں اللہ تیری رضا نہیں کردا رہا مالکا جے تینوں عمل پسند ہے تے اللہ ساڈے تو اس مشکل نو دور کر دے اس مشکل نو آسانی اندر بدل دے اللہ اس مصیبت نو دور کر دے تڑپنا دے جنے بندے آئے جڑا حضور دا غلام آیا تڑپے گا گل سن کے ذرا چھالا وے سبحان اللہ دی اللہ اکبر انہاں دعا کیتی ہے اپنے عمل اللہ پاک دے سامنے رکھے نے وسیلہ پایا اللہ پاک نو انہاں دے عمل اینے چنگے لگے نے ماں باپ دی خدمت والا عمل اللہ نو اینا پسند آیا ہے اللہ پاک نے فوراً اپنی رحمت نال اینا تو اس مصیبت نو دور فرما چھڈیا ہے پھر کہو سبحان اللہ ماں باپ دی خدمت دا صلہ جتھے پھسے سن اللہ پاک نے اس مشکل نو ماں باپ دی خدمت دے بدلے دور کر چھڑیا ہے اور جنہ ماں باپ دی خدمت کیتی ہوئے اللہ پاک انہاں نو گلیاں دے ککھاں چو چک کے لکھاں نو اونچیاں بنا دیندا ہے تے جنہ ماں باپ نو دکھ ہی دیتا ہوئے تے ستایا دنیا دے پیچھے لگ کے ہوئے ماں باپ نو تکے ماڑے ہون ماں باپ نو گالاں کڈیاں ہون انہاں زندگی چے کدے سوکھ نہیں پایا اللہ پاک پھر انہاں نو رول دیندا پاویں لکھاں نالوں اچے کیوں نہ ہون رب لا کے گلیاں دے ککھاں نالوں ہولیاں کر دیندا تے رول کے عبرت دا نشان بنا دیندا ماں باپ دا خدمت گزار جدے پیچھے ماں باپ دیاں جنہیں راضی رکھیا ہوئے نا ماں باپ نو خوش ہون ماں باپ سینہ ٹھنڈا ہوئے او پلوان کسے میدان وچ ناکام نہیں ہوندا جدے پیچھے ماں باپ دیاں دعاواں ہون اس واسطے ماں باپ دی خدمت کرنی ہے ماں باپ نو راضی رکھنا ہے ادب کرنا ہے یاد رکھنا خلاصہ تہاڈی نظر کراں
جڑا ماں باپ دا نام فرمانے ماں باپ نو ناراض رکھدا ہے اللہ او دے تے ناراض اللہ پاک انہوں رحمت تے رضا تے جنت تو محروم کر دیندا ہے تے جڑا ماں باپ دا خدمت گزار ہوئے اللہ پاک انہوں او دے گناہ معاف کردا ہے او دے رزق چے برکت پاندا ہے او دی زندگی چے برکت پاندا ہے عقیدہ توحید ہوئے بندہ ہوئے حضور دا نوکر ہوئے 5 ٹائم دا نمازی تے ہوئے ماں باپ دا خدمت گزار رب جنت دے نام لاندا ہے اللہ پاک انہوں جنت دا حقدار بنا دیندا ہے اس واسطے ماں باپ دی خدمت کر قدر کر عزت کر محبت کر اللہ کو دعا ہے جو سنے ہے اللہ عمل دی توفیق دے جو حساب باقی دار رہا انشاءاللہ اللہ خیر کرے ویسے میں یاد ہی کو نہیں بھی ہوندی پھر سن لیا جی انشاءاللہ ضرور میں کوئی اور سنا دینا اللہ خیر کرے واشانا رب رحمان دیا ان کہو سبحان اللہ پھر کہو کری انشاءاللہ تو انو کلام تے جناب شاعر اسلام جناب محترم سمیع الرحمن ربانی صاحب سنان گے انشاءاللہ آزاں دے ہمیں اقدارہ مدارہ کر چلیں اللہ خیر کرے اللہ پاک حفاظتہ فرمائے واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا